ابا سمجھ نہیں آندی۔ ہار پوائی ودا میکوں۔ او کڈے مینوں ذلیل کروں ہے کہ ٹکر توں مجبور ہے۔ مستریاں نال میں گل مسے مسے کیتی آئی۔ انہاں آکھیا تیکوں گھن جلسوں فارم وچ۔ چلو 400-500 کماواں، ہار لے تے مینوں پوائی ودے، پتہ نہیں کروں کے۔ گل سن میرا پتر۔ ہاں۔ جداں تیری ماں موئی آئی نا، ہائے۔ توں ہاؤں ایڈا سارا۔ ابا تھوڑا جیہا وڈا کر، اتنا گلر دا بچہ ہونا۔ ہن توں ربڑ تاں نہیں، میں تینوں چھک کے اتاں کراں۔ اتنا، اتنا۔ ہاں نا؟ اچھا۔ تینوں پالیا سانبھیا۔ ہاں۔ ہن توں گبھرو ہیں۔ جی ہاں۔ ہاں۔ میں چاہنا میری وی شادی ہو جاوے۔ ہاں۔ تیری وی۔ جیڑھے بوہے تے وینے نا ساڈے کول کاشا ہے۔ ہاں۔ کینوں کاشا دیواں؟ ساڈے گھر تاں مینہ نہیں آندا۔ مینہ نہیں آندا۔ ہاں، باہر۔ اس واسطے میں شادی کرنا۔ ہاں۔ چلو ہور نہیں تے کوئی بال جم پوسی۔ ہاں، میرا بھرا۔ تیرا بھرا۔ چلو دو بھرا ہوسو، لڑسو۔ ہاں۔ تے سواد ہوسی۔ ابا گل سن۔ تے جے ہمشیرہ ہوسی۔ ہاں۔ تے دے کے پرنیساں۔ کوئی گل نہیں، رحمت ہوندی ہے، دھیاں رحمت ہوندیاں۔ دھیاں رحمت ہوندیاں۔ ہاں۔ ہن آپاں جو ودے ہیں، ان گھر دے ودے، کون رشتہ دیسی آپاں نوں؟ او پتر گل سن میری۔ ہاں۔ میں ہی ودا ہوندا۔ اچھا، ایویں ہار پا دے۔ ہار پا کے کوئی نہ میرے نیڑے لگدا۔ اس ٹائم مالا تے کہہ نہیں ہوندا، پھلاں والا ہار پا۔ پھلاں والا ہار، پھلاں والا، پھلاں والا۔ ہاں۔ با میں ہی پا کے ودا ہوندا۔ ہاں۔ تے ہک بندہ مینوں مل گیا۔ اچھا۔ اس جناب بڑا بھلا کیتا۔ اس ماں میری یعنی کہ تیری قوم دی نہ ہی؟ کوئی نہ، کوئی نہ، غیر آئی۔ اوئے ہوئے، تاں توں میرے نال غیراں والا ورتاؤ رکھی ودے۔ نہیں، نہیں، غیر والا، تینوں تاں میں ویکھ لا الٹا اپنے ہتھیں پرنیندا ودا۔ ابا گل سن میری، اگر اپنی ہکے گھر شادی تھی گئی، آپاں ول ڈوہیں سانڈو بن ویسوں۔ پیو پتر گھٹ، ہاں۔ سانڈو زیادہ۔ سانڈو زیادہ۔ لڑائی ختم۔ نہ، ول تے شروع تھیسی۔ کیویں؟ ول آپاں شریک ہو ویسوں نا۔ ہاں، ہاں۔ ہاں، تے پر میری ابا گل سن۔ ٹھیک ہے۔ جیڑھی چیز توں منگنی ہے، میں تیرے توں اتے منگساں۔ یعنی میرے توں توں ودھ کے منگسیں؟ ہاں، توں اگر 100 روپیہ منگسیں نا، انہاں نال مڈی نہیں چاہیدی، سانوں نقد چیز دیو۔ واہ، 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 واہ۔ توں 100 منگسیں تے میں 200 منگساں۔ او تیرے ایہہ مشورے تے ویکھے تے مینوں توں چنگا لگنا ہے۔ ابا نہ کر، ڈو ڈینہہ ہوئے گئے، دھاتاں کہنیاں۔ او خیر میرے پتر پتر ہوندے چنگا۔ ہاں، آپاں چلوں، او ہک بندہ گاہ وڈھیندا بیٹھا، ایندے توں پچھوں۔ ہاں، اینوں ملیے تاں سہی۔ دھیاں بہناں دے گھر ہر بندہ آندا نا۔ ہر کوئی وسدے بوہے تے ہر کوئی ویندا۔ ڈرنا نہیں، ہن تیرا پتر جوان ہے۔ ہاں۔ ہاں۔ ٹھیک ہے۔ او بھائیو، او لالا، ارے آ۔ او کیڑا ہے؟ ارے آ بھائی، ارے آ۔ آندا پیا، آندا پیا، خیر ہے؟ آ سونا۔ جی، جی، آئے، آئے بھائی جان۔ اتھائیں کھڑ، اتھائیں کھڑ۔ جی، جی۔ آپ ہی بسے ٹردا ودا۔ کوئی گل نہیں۔ کیا حال ہے بھائی جان؟ مال ڈنگر دی سارا ڈینہہ کر کر بندے کوں ویہل ہی نہیں ملدی میرا بھائی۔ ایہدے ترے والی سیٹ تے میں۔ ترے والی سیٹ تے۔ جی بھائی جان۔ کیا حال ہے بھائی جان؟ شکر ہے اللہ پاک دا، رب دی رحمت ہے، سوہنے دا احسان ہے۔ کرے نا، کرے نا گل۔ رقبہ شقبہ تہاڈا ہے؟ جی، جی، اپنا اے رقبہ، اپنا او پچھلا، او سارا اے، او ٹبیاں تک اپنا پیا جناب۔ بس یار، او تہاڈی شکل توں لگدا ہے وی تہاڈا ہے۔ جی۔ ہک ہن بھائی گل کراں۔ جی، جی، ڈو کرو، تساں بھرا آئے وے اپنے۔ جی، میں پہلے تہانوں تعارف کراواں، اے میرے والد صاحب ہن۔ ماشاءاللہ، جینے نال ہی؟ جی، جینے۔ اچھا۔ تہاڈے ٹر گئے ہن؟ جی۔ ٹری ونجنا ہی، کیونکہ دھی دی جو اولاد جمے آ، تینوں ڈیکھ تے مر گئی ہوسی، بھئی اے کیا جما کھڑا۔ کیا جما؟ ہاں، گل پتہ کے؟ اے جیندے ہاں تاں آئے بیٹھے ہاں۔ ہاں، اے میرا لگدے پئے وے، لگدے پئے وے، چھمائی بائی کڈے سو۔ نہیں، نہیں، فکر نہ کر۔ ہاں، حالی ابا میرا 90 سال بھی ہے۔ تیرے ورگا دوا جما کے۔ ہاں، جما۔ میرے ورگا نا؟ ہاں، تیرے ورگا۔ ابا میرا ہن ایویں سمجھ لو کوارا ہے، کیونکہ میں چھوٹا جیہاں وی میری ماں مر گئی۔ چھوٹے جیہاں وی ماں مر گئی۔ ہن ابے نوں میرا ترس آیا پئی پتر میرا کلا ہے، نہ کوئی بہن، نہ کوئی بھرا۔ میرے لے کیا حکم ہے؟ میری گل، میں پہلے تہانوں سنیندا پیاں لالا، پہلے میری گل پوری دیکھو نا، جب تک گل سمجھو نا، سمجھ نہیں آندی۔ پوری ہسٹری سنویندے پئے وے، گھر توں گھن اینڈ تک۔ اینڈ تک۔ ابے میرے آکھیا بھئی تیری کوئی بہن جم پوے، کوئی بھرا جم پوے، کلا توں دنیا ہے۔ کلا دنیا، صحیح گل ہے۔ ہاں، کلا اکو منجی تے پیا رہنا۔ کلے نوں کوئی دیندا ہے؟ ہاں۔ نہیں، نہیں۔ ہن ابا کرو ہے آپ دی شادی تے نال میری شادی۔ ابا تیری شادی کرو ہے، او مرے کو آکھ ہن قبراں دے ڈیزائن ڈیکھ کے شادی کریندے، ڈیکھ شکل ڈٹھی، بتھال ڈیکھ پیو دا۔ میرا پتر آپ دی شکل کران ڈٹھی ہے۔ بدتمیز کرے، میری گل پہلے سن۔ اوئے، شکلاں تے نہیں مکدی۔ ہاں۔ شکلاں تے مکیا نا، ہاں۔ تے تیرا اپنا پیو تے توں مل ونجیا بے میرا پتر نہیں۔ ہاں، ہاں۔ ہاں۔ ہاں، واہ، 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 واہ۔ نہ، نہ، پیو تیرا آدھا ٹھیک ہے، تجربہ کار ہے۔ ہاں، اے گل سن میری۔ ہاں۔ ناراض نہ تھی میاں۔ دھیاں بہناں دے گھر ہر بندہ آندا رہندا ہے۔ آندا رہندے، کیوں نہیں؟ تہاڈے گھر ہی تاں آندے رہندے۔ جے آندے میں ساڈے گھر ڈیکھ آویں نا تاں اساں تے ٹر تے نہ ہواں۔ اساں ہن دوویں جنے سہرے شہرے پائی ودے ہیں۔ ناراض نہ تھیویں۔ کیوں ناراض تھیوں؟ ساڈے تاں خون اچ شامل کائنی ناراض تھیوݨا۔ ہاں، میں ڳالھ کرے۔ جݙاں میں ڄماں، جوان تھیاں، ہاں۔ میں جوان تھی تے شیشہ ݙٹھے، ہاں۔ میں اپݨی ماں تے ناراض نہیں تھیا۔ حیاتی، حیاتی۔ ہاں، تہاݙی ڳالھ تے ناراض۔ ڳالھ بݨسی، بݨسی۔ ہاں، اے ساݙے چاچے دے رہے، توں ساݙا بھرا ہے پیا۔ بھرا، میاں، اگر ڳالھ ہݨ میں مدعے تے چاڑھاں نا۔ مدعے تے۔ میاں، تیری اگر کوئی بھیݨ جوان بیٹھی ہووے۔ اوئے، او کاکا۔ او ڳالھ، او پوری تاں سݨ، پوری تاں سݨ، پوری۔ بھیݨ۔ تیری کوئی مسات بیٹھی ہووے۔ ہاں، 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 کیا کہ تیری کوئی بھیݨ بیٹھی ہووے۔ ہاں، کوئی ماں بیٹھی ہووے۔ ماں، اوئے، یعنی کہ تہذیب وچ، ٹھیک ہے، میں گھاہ وڈھیندا کھڑاں، ایندا مطلب ہے نہیں بدتمیزی کرو۔ او یار، بدتمیزی نہیں، رشتہ، دھیاں بھیݨاں دے گھر ہر بندہ آندا رہندا ہے۔ یار، وسدے بوہے تے ہر کوئی آمدا۔ ہاں۔ آمدا ہے۔ میاں، اساں کروں ہے رشتہ۔ رشتہ۔ لولی ہووے، لنگڑی ہووے، روٹیاں پکاوے بس۔ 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 باقی سانوں کجھ نہیں چاہیدی۔ ابا میرا جہیز نہیں لیندا، ابا کجھ لیسیں؟ میں؟ ہاں۔ توں کجھ لیسیں؟ پہلے توں ݙس ابا، میں تیرے توں ودھ تے منگساں۔ میں موٹر سائیکل لیساں۔ جے میرا ابا موٹر سائیکل گھنسی تے میں کار گھنساں۔ کار گھنو، رکشہ گھنو، اساں تہاکوں رشتہ مشتہ نہیں ݙیندے، نہ ای ساݙے کول ہے، نہ مساتیں، نہ کجھ نہ۔ تمیز نال تہاݙی عزت ہی ڳالھ اچ، اتھوں اسی تے دفع تھی ونڄ، میں تہاکوں آہدا پیاں۔ یار، پہلے تینوں آکھاں نہیں، ناراض نہ تھی۔ ناراض نہیں ہے، دھیاں بھیݨاں والی ڳالھ تے بندہ ناراض ہی نہ تھیوے۔ چل۔ یار، افسوس والی ڳالھ ہے۔ چل جا 9 منٹ۔ میں تینوں آکھاں نہیں، میں ناراض نہ تھیویں۔ ناراض نہ تھی، پتر کوں سمجھا۔ یار، ڳالھ تاں سݨ۔ ہاں۔ پہلے تیری منت کیتی ہے۔ ہاں۔ منت کیتی۔ تیری داڑھی نپی ہے۔ بھائی۔ او بھائی، کاکا کو، چلو، رقبے چوں نکلو، رقبے چوں نکلو۔ او میری ڳالھ تاں سݨ۔ چل، رقبے چوں نکل، تیرے پیو دا رقبہ ہے۔ ایندے توں اگے نظر نہیں آوے۔ ہݨ اساں نہ سمجھوں۔ نہ سمجھو۔ چلو۔ ایہدا مطلب ہے سانوں جواب ہے۔ جواب ہے۔ نکلو رقبے چوں۔ پتہ ہی نہیں کیندے نال ڳالھ کرنی ہے، کیندے نال نہیں کرنی۔ بے وقوف۔ اوئے، عوام نوں شرم نہیں آمدا۔ او کچیاں بیراں نوں وٹے مارنے شروع کر دتے نے۔ اوئے، اجے تاں میں چکر مریندا رہنا، ہر روز چار پار میں واہی اچ رہنا۔ اگر میں اتھے چکر نہ لاواں، اے میری بیری نال ہک بیر نہ چھڈن۔ اے عوام نوں خبر ہے کیا وج گئی ہے، کیا تھی گیا ہے۔ واہ میرے اللہ، توں انہاں نوں کوئی ہدایت دے۔ واہ بھائی واہ۔ نہ، انشاءاللہ اے ساری سیزن اچ نا، اے بیریں ویچ کے کار گھنساں۔ السلام علیکم بزرگو۔ وعلیکم السلام۔ مڑ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بزرگو، کیا حال ہے؟ الحمدللہ، شکر ہے۔ بزرگو، اے تعارف کراندے ونجوں، تعارف کراوݨا چنگی ڳالھ ہے، بعد وچ رولا نہیں پوندا، بندے نوں سمجھ نہیں آندی۔ ڳل ہووے جیڑھی بندہ رڑے تے چاڑھے۔ رڑے تے منہ تے۔ حکم کرو، حکم کرو۔ حکم نہیں، عرض ہے بزرگا۔ کئی؟ اے میرا والد صاحب ہے۔ بسم اللہ۔ میں ایندا پتر آں۔ پیو پتر او؟ جی، پیو پتر۔ جی، میرا چھوٹا جیہا ہاں میں تے میری ماں فوت ہو گئی۔ یعنی مر گئی۔ ہائے ہائے۔ ابے میرے مینوں محنت نال پالیا تے میرا نہ کوئی بھرا، نہ کوئی بھین۔ ابے اگلے نا میری ضد پکڑ لئی ہے۔ کئی؟ اس آکھیا، پتر، نہ تیری بھین ہے، نہ تیری کچھ ہے۔ ہاں۔ میرا دل آہدا ہے کہ تیرا کوئی شریک ہووے۔ واہ واہ۔ اور ہووݨا چاہیدا ہے۔ ہووݨا چاہیدا، ہووݨا چاہیدا۔ تیرا بھرا ہووے۔ یا بھین ہووے۔ بھین ہوئی تے رحمت۔ ہاں۔ بھرا ہویا تے نعمت، چلو میرے موڈھے نال موڈھا تے لا کر۔ ہاں، بھرا، بھرا۔ ہاں، ہاں۔ ہݨ ابے ہی شادی کرنی ہے، میں ہی کرنی ہے۔ اساں ݙوہیں کوارے ہیں، اس قسم۔ ہک میری ڳالھ سݨ لے۔ ناراض نہ تھیویں، ناراض نہ تھیسیں ڳالھ کرݨ۔ نہ، نہ، توں حکم کر، ڳالھ۔ ہاں، ڳالھ تسلی نال سݨ۔ اے ݙیکھ، ابا بندہ گڈ لڳدا ای۔ ݙاڈھا، ݙاڈھا۔ بزرگا، ڳالھ سݨ میری۔ کر۔ جیڑھے گھر اچ ٻیر ہووے، وٹے تاں آندے نے۔ اے وٹے تسی مریندے ہو؟ او وٹے نہیں او یار۔ نہ، میری بیری نوں ہر روز وٹے مریندے۔ او نہیں، او وٹے مثال ݙیندا پیاں۔ اچھا، اچھا، ڳالھ کا ہے؟ میں اے وٹے کئی ہور ہے نا، مثال ݙتی ہے۔ اچھا، اچھا۔ مثال ݙتی ہے۔ اچھا، جیندے گھر ٻیر ہووے، اوندے گھر وٹے وجدے۔ بھائی، یعنی کہ تہاݙے گھر کوئی تہاݙی بھین، ماں، کوئی رنڈڑ، ٹنڈی۔ او جیویں دودھ آلے گھر ویندے نا بندے لسی دے پاروں۔ ہاں۔ ہݨ سمجھ آئی؟ آئی، آئی۔ اے او ڳالھ کھڑا کرے۔ تہاݙے گھر کوئی رشتہ ہووے، سانوں کوئی اعتراض نہیں۔ لولی، لنگڑی، محتاج، ٹنڈی۔ بھاویں انھی ہووے۔ انھی ہووے، چل، بھاویں کاݨی ہووے، بھاویں اوندے جے کوئی مرضی ڈیفیکٹ ہووے، سے روٹیاں پکاوے۔ کوئی ہووے تاں سانوں ݙیو چاہیے جی، کوئی رشتہ، کوئی بازو ݙیو ساکوں۔ جہیز اساں مڈی مڈی کوئی نہیں لوݨی۔ ہاں۔ توں ابا کجھ لیسیں؟ پچھلے واری تے توں آکھیا نا میں موٹر سائیکل لیساں، ہݨ؟ ہاں۔ ہݨ میں تاں کار لیساں۔ توں کار لیسیں؟ ہاں۔ میں ٹرک لیساں۔ اے ساݙے جہیز ہے۔ او میرے پترو، اے سارا رقبہ، اے ایدے باغ، کھجیاں دا باغ۔ نہیں، نہیں، نہیں چاہیدا سانوں، نہیں چاہیدا۔ نہ، نہیں چاہیدا میاں، توں نہیں چاہیدا۔ او میری سن تاں لو۔ ہاں۔ اے رقبہ سارا اللہ پاک مینوں دتا ہویا ہے۔ ہاں۔ صحیح تہانوں دساں۔ ہاں۔ میں وی کوارا، میرے کول ہی رشتہ کوئی نہیں۔ ہاں۔ اگر تسی کوارے، میری منت منو، مینوں نال رلاؤ، جتھے تساں پرنیسو، مینوں ہی دیوا۔ ہیں؟ میں کوئی پرناؤ۔ ہک ہور منے نا۔ ہاں۔ میری گل سن۔ حکم کرو۔ تینوں ہی پرنائیے۔ ہاں۔ ہک گل ای۔ ہاں۔ اج لاؤں آپاں۔ ہاں۔ بھائیوال ہو گیا۔ او بھرا ہو گیا۔ بھرا۔ ہر چیز وچ بھائیوالی۔ نہ، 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 نہ۔ زمین وچ بھائیوالی۔ ہاں۔ گل سن۔ ہاں۔ ٹکر کھاون وچ بھائیوالی۔ ہاں۔ سون وچ بھائیوالی۔ ہاں۔ بہون وچ بھائیوالی۔ ہاں۔ تے کھلیاں دی ویری آ گئی۔ تے اوہی بھائیوالی۔ اوہی پوری دیونی بھائیوالی۔ میں بھج نہیں سکدا، کھلے تساں جھلائے۔ نہ، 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 نہیں، آپاں چلوں یار، چھوڑ فضول۔ اچھا، چلو، رلے کھلے جا جھلسوں۔ گل سن۔ اوئے، گل سن میری۔ ہاں۔ اوئے، اوتری ماں دے پترا۔ جی ماموں جی۔ اوئے، کم تاں کریسیں۔ ہاں۔ میری گل سن، توں نہیں جھل سکدا نا۔ نہیں۔ جیویں تینوں آکھاں، اونج تاں کریسیں۔ ہاں۔ آئی توں جو آمدا پیا نا، سوٹے والے یا کھلے والا۔ ہاں۔ تینوں اساں چا کرساں انج۔ ہاں۔ ہاں؟ واہ، واہ۔ تے ایدوں لنگھ ویسی، تینوں کوئی پتہ لگنا۔ اچھا، ہن میری شرط لاسٹ سن لے۔ واہ، واہ۔ کیہڑی چیز توں منگنی ہے جہیز وچ؟ ہاں۔ ابا میرا اس توں زیادہ منگسی۔ ہاں۔ واہ، واہ۔ ٹھیک ہے، جیہڑی ابا زیادہ منگسی، ابے توں زیادہ میں منگنی ہے۔ یعنی کہ توں آکھسیں نا بکری چاہیدی ہے۔ ہاں۔ ابا توں آکھیں مینوں پورا ایوڑ چاہیدا ہے۔ شاباش۔ میں آکھساں مینوں مجھی چاہیدی ہے، ودھ تے۔ اچھا، میں بابا سواری واسطے گھوڑی گھنساں۔ او جسا مرضی گھنے۔ اتوں ہو کے آویں، اتوں ہو کے۔ ہاں، پہلے پیسے دے، تیرا ہک ہار تاں لاؤں۔ ہاں۔ جا اتھاں پیسے دے۔ دکان تے میرا کھاتہ چلدا ہے۔ ابا رلے رلا لو، چلو ٹیم تاں ودھدی ہے۔ ہاں۔ رلے ترائے جنے جا تو عزت بھرا موسی۔ شادی تھی گئی نا، ہاں۔ کنک ساری تیری ہے۔ اللہ دی رحمت ہے۔ تیری ہے نا، سانوں 10، 10 من دانے دے۔ پہلے تاں سانڈو بن سو، ول کیا فرق ہونا ہے؟ او یار، 10، 10 من دی کئی گل ہے؟ ہاں۔ جد ہر شے دا بھائیوال اے، ہر شے۔ ہاں، ہاں۔ او کٹھے کھاسوں۔ ہر شے اپنی ہے۔ ہاں، ہاں۔ ساڈی یونین بن گئی۔ ہاں، ہاں۔ ہیلو، کڈے تریہے ویگناں مالا چاڑھ تے نکلے ویندے بیٹا نے۔ ویگناں نہیں، شاہ زور ڈالے، غور نال لے۔ اے تینوں ویگناں معلوم ہوندی ہے؟ او مرے بھٹھے دے مزدور آ، کیری چاون والے چوڑے۔ او میکوں اے تے دساؤ، ویندے کدے پئے وے؟ سج دھج دے گھر دے وچ مشورہ کردے نکلے ایویں ویندے وے جیویں اگاں کوئی تہاڈا گھر دبئی پئے ویندے وے۔ دبئی ویندے پئے گال۔ ابا بندہ چنگا لگ۔ چمکیلیا۔ جی بھرا۔ اے جیڑھا بڑا پیار نال گلاں کھلا کریندا ہے نا۔ ہاں۔ مینوں شک پوندا ساڈا کم اتھاں ہی ہوسی۔ ہک منٹ، ہک منٹ، ہن جا تاں میں نہیں کھڑدا۔ او گل تاں سن۔ وڈیرا نہ بناؤ۔ او گل سن۔ زیادہ نہ منگے، صرف ترے رشتے منگ لے، ترے، ترے۔ ہک منٹ، گل تاں، چپ۔ بھائی، اے گل، ہک منٹ، ہن میں گل کریندا پیا۔ کر، کر، کر۔ نہیں، نہیں۔ بندہ لگدا کوئی سمجھدار۔ گل شروع توں اٹھاؤں۔ ہاں، اتھوں، اتھوں، مڈھوں۔ اٹھاؤں۔ اے میرے والد صاحب ہن۔ اے۔ جی، جی، ہاں۔ بھیا تیرا پیو ہے؟ نہیں، تہاڈے ہی ہوسن۔ میرا سروس۔ اے میرا پیو ہے۔ میں چھوٹا جیہا ہاں، اماں مر گئی۔ نہ میری بہن، نہ میرا بھرا۔ ہاں۔ کلا رہ گیا پوری زندگی۔ لالا، صبر کرو۔ پہلے گل سن، دکھ سارا میں راون دے۔ دکھ مٹی بن دے۔ ہر کہیں دے بہن بھرا۔ ہاں۔ بندہ عید والے ڈینہہ بہن آہدی ہے، لالا کجھ گھدی آوے۔ ہاں۔ اے تے روون دی گل ہے، رو پو۔ ہاں۔ ساڈا کہیں دکھ ہن تائیں سنیا ہی نہیں۔ رو، رو، رو۔ ساکوں توں بندہ دکھ سنن لگا ہے، مہربانی کر سن۔ ہن ابا ہی رنڈوڑ، میں تھی گیا جوان۔ اگلے ڈینہہ ابے دے جذبات ایویں کر تے نہ اٹھی جن۔ بندہ نیندر چ نہیں اٹھیندا۔ ہاں، ہاں۔ اس نے کہا، چمکیلیا، نہ تیری بہن، نہ تیری کوئی بھرا۔ بالکل۔ ٹھیک ہے، میں کرنا شادی۔ تساں؟ نہیں، ابے، اب پہلے گل پوری ریڑھے تے سن۔ سن تے لے۔ ہاں، سن لے۔ ابے ہوراں آکھیا، میں کرنا شادی۔ بالکل۔ وچوں کاکی جمی تے رحمت۔ بھرا تیرا جما، چلو تیرا شریک تاں ہے نا۔ بالکل۔ ول اتوں میں جوان۔ اساں آئے ودے شادی کرن۔ اساں تے بزرگ بندہ کھڑا ہی، بیراں تے کوئی ذمہ دار آئی، ہن تاں ساڈے بھائیوال ہے۔ بزرگ نہ، سچ جوان ہے۔ جوان۔ اے شاہ رخ خان سانوں ٹکریا اتوں۔ ہاں۔ اے ساکے میاں میں ہی کوارا۔ تے اساں ہن تریہے کواریاں رشتے ودے لبھدے آں، ناراض نہ تھیویں تے گل کراں تانوں۔ کیڑی جی گل، کیا گل کرنا چاہنے؟ یار، چار بیریں دا کلا مالک۔ نہیں، نہیں، زمین دا ہاں، رقبے، کھجیاں دے باغ۔ باہر چی، بے بہا ہے۔ یار، میری تیری سمجھ ہے تاں جے توں شادی کر سکدے۔ اے 70 سال دے بعد انہاں کوں کہیں جذبات چڑھے ودے۔ کیوں ہن سمجھ آوے؟ ہن گل ریڑھے تے چڑھے نے۔ کیڑی گل ہن میں کریندا پیاں، ناراض نہ تھی۔ کر، کر، کر۔ کیونکہ دیکھو نا، ہر بندہ ویندا رہندا ہے۔ میاں، اگر تیری کوئی بہن، ماں، ملیر، سوتر، سوتر، کوئی بیوہ، رنڈڑ، لولی، لنگڑی، اگر او ہووے تاں ساکوں توں رشتہ ڈے۔ اساں جہیز تاں لونا ہی نہیں۔ نہ، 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 نہ۔ اساں سوئی نہیں گھندے۔ ہاں، ابا، توں کسے گھنسیں؟ میں؟ ہاں۔ ہائے، 5 مرلے دا پلاٹ ملتان۔ ملتان، توں؟ میں بابا 10 مرلے دا پلاٹ، او جیہڑا نواں ٹاؤن نہیں کھلا ملتان، ہاں۔ اتھے گھنساں۔ توں 5 مرلے دا، ہاں۔ اے 10 مرلے دا، میں پوری کوٹھی گھنساں۔ واہ، واہ۔ 45 مرلیاں دی۔ ہاں۔ ہن اساں رشتہ پکا سمجھوں؟ اوئے تساں میکوں پاگل سمجھے؟ تریے پاگل خاندان دے ٹر پئے وے۔ دفع تھی ونجو اتھوں۔ بھائی جان، ہن اساں رشتے توں نہ سمجھوں؟ میں آہداں نکل ونجو اتھوں۔ تہاڈے کول کوئی رشتہ کائی نہیں؟ میں آہداں، او چلو چل اگاں۔ او سچ مچ مار دتا اے۔ رشتے ودے لبھدے نیں، اساں آپ زنجیر کیتے گول گول تے موئے ودے، رشتے راہ تے پئے۔ پاگل دماغ دے، گھر بہہ تے صلاح کر تے سہرے پا تے ٹر پوندے نیں۔ کھلو نا بھائی، پہلی واری رشتہ منگیا نے۔ ہاں۔ تساں بچ گئے وے، گھسون میڈی وکی چھٹن۔ میں ایہو جے پرنیوے نالوں نا، ایویں کوارا ٹھیک ہاں۔ میکوں ایہہ بیڑی، ایہہ رڑ، ایہہ کاکا کھجیاں چنگیاں نیں۔ ونجو، تہاڈی میڈی دعا خیر ختم۔ او گل سن، میری گل سن، سنجے گھر دے چھتیرا۔ اے شروعات اے، ابا میرا 80 سالاں توں کھلے کھاندا کھڑے، کہیں کوں دسسی؟ بھائی، تساں کھاؤ کھلے۔ او کھلوے نا۔ ہنے دل چھوڑ گیا۔ بھائی، میری پسلی کوری ہوئی کھلوتی، ساہ نہیں آندا۔ او کوئی گل نہیں، میرا کھوکھر آباد بیلی اے، تیری پسلی ترٹ ای گئی۔ آؤ، اڈ ڈے۔ اے بندہ کوئی شریف لگدا ای مینوں، اے رشتہ آپاں نوں دیسی۔ گل مینوں کرن دتی کرو، جے وڈیرا نہ بنو، میں ویندا، میں کھڑدا ہی نہیں یار۔ نہیں، نہیں، نہیں۔ تساں سہرے بدھ لو، ہاں۔ تے میں پچھوں بہہ کے ویکھساں، میں ڈھول وجائیساں۔ ڈھول نہ وجا، کمو میراثن دا پتر آ توں۔ چلو۔ مال ڈنگر ٹھیک اے، کنک نوں پہلا پانی لا لئی نے، کنک دی کوری بھن لئی نے، کیویں ڈنگ شنگ ٹپدے پین مال ڈنگر دے پٹھے باڑے دا؟ بہترین ڈنگ ٹپدے پین۔ اچھا۔ بڑے پرامن سکون نال۔ کیوں پریشان ہو گیا؟ ودے جواں جہان دے۔ او بھائی، پنجابی کنگ دا پچھنا حق بندا ہے نا، علاقے دی خبر شبر۔ بھائی، توں سنا۔ اللہ دا کرم ہے، دعائیاں نے کاکا، توں اپنا حال سنا۔ سنا، رڑ شڑ وہائی آ یا؟ بس یار، کپاہ واہی میں، لتھی کانی، خرچہ نہیں لتھا، بس تنگ ہیں، کنک دی آس رکھی بیٹھا، اللہ تعالیٰ دیسی کنک۔ او میاں، میں ہی دعا منگنا، جیڑھا میرے دیرے تے آندا ہے نا، جی ہاں، جی۔ پنجابی کنگ اونوں رج کے دعاواں دیندا، رج کے دعاواں دیندا۔ شکر ہے کہ اج تسی جیندے جاگدے بندے کول آ گئے ہو، میں تاں دعائیں تہانوں بڑیاں دینا۔ ہور باقی بال بچے سنایو۔ اللہ دا کرم، دعائیں ہیں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ بھائی جان، کوئی فوتگی تے نہیں ہوئی؟ نہیں، نہیں بھائی جان، کوئی۔ پچھنا فرض بندا ہے میاں۔ بس میں گپاں شپاں لائی بیٹھا۔ وعلیکم السلام جی۔ یار، بیٹھے جو نہیں ہے، میں تاں۔ ہاں، نہیں، نہیں، دیر ہے، دیر ہے۔ گپاں واسطے دیر ہے۔ گپ شپ لگی پئی۔ ابا اڈو آ بے، اڈو آ بے۔ اے میرا ہے دیرا۔ جی، جی۔ اچھا، اچھا۔ جداں لوگ پانی شانی لا لیندے نا۔ ول ملک صاحب کول آ بہنے سائیں۔ ول ملک صاحب کول، ول چوہدری صاحب کول وی اتھے ڈیرے تے کٹھے تھی ویندے۔ واہ، واہ۔ میں گل ہن میں شروع کروں، اجازت ہے؟ ایہدا مطلب ہے آپاں چنگی جا تے۔ چنگی جا، آپاں رڑے تے آئے۔ جی، خیر، اے تساں کیوں آئے ودے وے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، وسدے بوہے تے آئے ہو، وسدے بوہے تے۔ حیاتیاں۔ حیاتیاں بھاگ لگے رہن۔ ہیلو، اے کیہڑے بھاگ لگے رہن؟ اے تاں ساڈی برادری دے کوئی۔ بھائی، گل سن میری۔ پنجابی کنگ توں ہے؟ جی، جی، میں ہاں۔ اوہی تینوں میں کہیا، اوہدے ڈیرے تے چلدے آں۔ ہاں، گل سنو، ہن گل ریڑے تے کرنی ہے، ایویں آپاں جو بولوں بیٹھے۔ یعنی کہ اے وڈا توں ہے۔ وڈا میں ہاں۔ جیڑھی کرنی ہے۔ وڈے کرنی ہے۔ تساں کرنی ہے، ٹھیک ہے۔ اچھا، اے دسو بھئی چاہ پیسو یا بوتل پیسو؟ او میاں بعد، نہ، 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 نہ۔ او اک منٹ توں، میں نا۔ میں، یا تاں وڈیرا نہ بناؤ میکوں ول۔ او وڈا توں ہے، ہن بہہ جا، بہہ جا۔ بچے دا دل تسی کیوں بار بار تروڑیندے ودے ہو؟ کی گل کی ہے؟ کیڑھا بچہ؟ عمر وچ او وڈے ہن، لیکن وڈیرا میں ہاں۔ صرف 5-7 گھنٹے وڈے ہن۔ جی ہاں، جی ہاں۔ جیڑھا کجھ ہے، ایہو ہے۔ جی ہاں، صاحب، ٹھیک ہی وے۔ قبول کرو، ٹھیک۔ ہن میاں میری سنسو سہی۔ نہیں، نہیں۔ گل سن کے منت ہے۔ ہاں۔ دیکھو، بھا لگی کھلوتی، اک وار گابی دی لسی، گاں دی لسی پلاوے۔ چپ کر، اینوں نہ دس۔ ہاں۔ اچھا بھائی، گل سن میری، گل بندے نوں شروع توں کرنی چاہیے۔ سنایو، سنایو، میاں دیرا ہے، دیرا ہے۔ دیرے دا ہے، دیرا ہے۔ اے انج کر تے کھول تے سناونی۔ ہاں۔ دکھ سنا، سنا۔ دکھ۔ انج ایں کر کے تے ایں کر کے۔ جی، جی، ایں کر کے۔ میں دکھ سنن واسطے بیٹھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایویں سندے رہیا کرو دکھ۔ اے ویہدے پئے ہوئے میرے والد صاحب ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ۔ ابا جی۔ میں۔ ہاں، ہن گل میری وچ بولنا نہیں۔ چپ۔ کنگ صاحب۔ چھوٹا جیہا ہاں میں۔ اچھا۔ اماں مر گئی۔ صبر کر، صبر۔ صبر کر، ماواں مردیاں رہندین۔ صبر کر۔ کوئی نہیں۔ ماں دا جدوں ناں لینا، میرا دکھ اتاں وی ٹھیندا ہے۔ اسی وی رو پونے آں، اماں مر گئی۔ اک واری رو پو سارے۔ اے، اماں مر گئی۔ چلو چھوڑو۔ ناں لینا۔ آ مینوں راتی 12 وجے میں اٹھی کے آہدی، کدے روندا ہے؟ اے زندگی دا ساتھی آہی نا۔ ہائے، ہائے، ہائے۔ اک منٹ، اک منٹ۔ نہ رو، نہ رو، نہ رو، میرا پتر نہ رو۔ اک تاں منٹ۔ او گل تاں پوری۔ پوری گل سن۔ میں تے کوئی نہیں، ویکھو، اوہ مینوں رووݨ آ تیری ہنج پونجھاں۔ نہ پونجھ۔ میرا میں نہ کوئی بھین، اچھا۔ نہ کوئی بھرا۔ یعنی کہ توں کلا کلا پیو ایس دا پتر۔ ہاں۔ ابے میرے اگلے ڈیہاڑ میکوں ڈٹھا ہے۔ نہ میری بھین، نہ میرا بھرا، اتھے رووݨ دی گل آئی، رووو۔ ہائے۔ اے لا دنیا تے کوئی نہیں۔ کلا لاوے یا لا کوئی دنیا تے۔ ہائے، ہائے، ہائے۔ ابے میرے آکھے میں شادی کردا۔ مینوں تاں دسو نا بھئی تہاڈا مرنا تریہاں دا کیا آ؟ اے مالا فروش آ، دسو۔ اوہ دسیندا پیا۔ ابے میرے آکھیا میں کرینا شادی۔ اچھا۔ تیرا کوئی بھین، بھرا، بھین جم پوے رحمت ہے۔ بھرا جم پوسی، چلو تیرا شریک جم پوسی۔ شریک جم پمسی۔ میں آکھیا میں بانہہ بیلی بازو۔ ہاں، میں آکھیا میں اکلا ہاں۔ چلو میری شادی چا کرا۔ اساں اس غریب بندے کول گئے، امیر بندے کول، غریب نہیں۔ اگوں ایندے کول رشتہ منگے۔ اگوں شودے اے آہدے میں جیہڑے اوویں وداں کوارا، تے مینوں لے چلو۔ تے اساں میاں آئے آں، ناراض نہ تھیوے۔ پہلے گل بندہ کرے کالو بھرا، ناراض نہیں تھیونا۔ ہاں۔ تہاڈے گھر اگر کوئی تہاڈی بھین، ماں، لولی، لنگڑی، کوئی بیوہ بیٹھی ہووے، اللہ واسطے سانوں رشتہ اوئے دیو۔ تمیز نال، تمیز نال گل، تمیز نال۔ ماما، تمیز نال، تمیز نال۔ اے گل دسو میں۔ اساں نہ پہلے آ کے ناراض نہیں تھیونا۔ دکھ سنیندے پئے۔ اچھا، اچھا، دکھ سن، اسی سندے پئے، سنا۔ چپ توں۔ رشتے والیاں دے گھر، رشتے والیاں دے گھر ہر بندہ آ ویندا میاں۔ ہاں، پکی بیر کوں ہر کوئی وٹے مریندا۔ پہلے ساڈیاں سن لو شرطاں۔ اچھا۔ ٹھیک ہے۔ اتے تہاڈی ول سودا کریسوں۔ ہاں، ہاں۔ ابا توں کسا گھنسیں؟ میں؟ ہاں۔ میں دی بھین لیساں۔ واہ واہ۔ یعنی کہ تساں دی بھین گھنسو۔ تے تساں؟ میں دی ملیر گھنساں۔ توں ایندی ملیر گھنسیں۔ میں انہاں دی ماں گھنساں۔ ہک منٹ، توں ساڈا کیا گھندا ہیں؟ اوئے، میں کائی شے نہیں گھندا، میں ساہ گھندا۔